بسم اللہ الرحمن الرحیم خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 11واں سپارہ، سپارے دا رکوع دوسرا، سورت دا نام سورہ توبہ، سورت دا رکوع 13واں۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا صدر الاولا شمس الضحا بدر الدجا مصدر مہر و وفا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا۔ صاحبو، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، گزشتہ تو پیوستہ خطبات جمعہ دے اندر میں بالتفصیل انہاں لوگاں دا تذکرہ خیر کر رہا سا کہ جنہاں دے واسطے آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زبان نبوت دے وچوں دعاواں فرمائیاں اور گزشتہ خطبہ جمعہ دے تعطل دی وجہ
اللہ ذل جلال دی توفیق اور اس دی رحمت دے نال منچناباد شہر دے اندر مسلم کالونی دے اندر جامع مسجد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے افتتاحی خطبہ جمعہ دی سعادت اس خالق ارض و سما نے نصیب فرمائی۔ حضرات، میں بالاختصار اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا، اور لوگ کتنے مقدرہ والے اور کتنے خوش نصیب نے کہ جنہ دے واسطے دنیا دے کسے عام فرد و بشر نے دعاواں نہیں کیتیاں، اور اے رواج دنیا اس سینسرا گرایا دے اندر میں کئی لوگاں دی زبان دے وچوں اے الفاظ سنے کہ قاری صاحب میں وہ انسان ہاں کہ جن واسطے حضرت مولانا بابر مرحوم رحمت اللہ علیہ نے دعاواں کیتیاں اور انہاں دیاں دعاواں رنگ لے آئیاں۔ اے تے دنیا دے انسان عام انساناں دے وچوں نے، پر میں صدقے تے قربان جاواں اور لوگ کنے خوش نصیب نے کہ جنہ دے واسطے دعاواں کیتیاں تے آمنہ دے درے یتیم نے کر دیتیاں نے۔ اور اے دے وچ کوئی شک نہیں، 2018 جنوری دے اندر میں اور تسی اگر کوشش کر لئیے، جس طرح آج تو 1400 سال پہلے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک دے وچوں نکلے ہوئے الفاظ میرے مصطفیٰ علیہ السلام دے صحابہ دے واسطے برکت دا ذریعہ اور سبب بن گئے، بیان ہی اسی طرح اگر اسی بھی انہاں فرامین مقدسہ تے عمل کر لئیے تے انشاءاللہ الرحمن میرا ایمان اے وے، میرے ایمان دی جان اے وے کہ رب العالمین اسے انداز دے اندر ہی ساڈے تے اپنی رحمتاں دا، اپنی خیر و برکات دا، اپنی نرمی دا اللہ نزول فرما دیں گے۔ آؤ نا ذرا غور فرما لو، جگاں دے پیر رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذل جلال نے آپ اعلان فرمایا ہے، میرے یا محبوبہ تسی اپنی اس امت دے واسطے دعا کرو، حکم فرما دیتا ہے، اور میں صدقے تے قربان جاواں اس حکم دا تذکرہ اللہ نے قرآن اندر کر دیتا ہے۔ آؤ ذرا پروانے ہو قرآن دیو، اللہ دا قرآن اپنی چولیاں دی زینت بنا کے لے جاؤ۔ اللہ اس قرآن دی بارش دے نال تواڈیاں بنجر زمیناں نو آباد اور شاداب کر دے وے، اور قرآن دی خوشبو نال اللہ تواڈے دل و دماغ نو معطر فرما دے وے۔ پروانے ہو قرآن دیو، آؤ ذرا اللہ دا پیغام سن لو۔ اللہ فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم
وَتُزَكِّيهِمْ بِهَا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ اللہ ذوالجلال فرماتے نے میرے محبوبہ تسی کی کرنا ہے؟ وَصَلِّ عَلَيْهِمْ اپنی اس امت دے واسطے دعا کر دیو ان صلاتک سکن لہم میرے محبوبہ تسی انہاں دے واسطے دعا کرو گے تے اے دعا انہاں دے واسطے دل دا سکون بن جائے گی۔ اللہ ذوالجلال دی قسم ہے جدو نبی دا امتی بن جائے گا اس وقت نبی دیاں دعاواں اس امتی دے واسطے سکون بن جائے گا۔ آؤ نا ذرا غور کر لے اجے ایک دن ایسا آیا جگاں دے پیر رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام غزوہ حنین تو واپس تشریف لے آ رہے ہیں۔ رستے دے اندر آمنہ دے در یتیم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک جگہ تے پڑاؤ کر دیتا ہے۔ نبی دے یار میرے آقا دے وفادار انہوں نے پڑاؤ کر لے آئے اپنے اپنے خیمے لا لیندے نے۔ ادھروں اذان دا وقت ہو جاندا ہے نماز دا وقت ہو جاندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور میرے صحابہ اذان دا وقت ہو گیا اذان پڑھ دے ہو پروانے ہو قرآن دے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پروانہ اٹھدا ہے اذان شروع کر دیندا ہے۔ ادھر اس یہودیاں دے علاقے دے اندر بچے کھیل دینے پہ بچے کھیل دینے ادھروں مؤذن اذان پڑھدا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر نبی دا مؤذن اذان شروع کر دیندا ہے تے اس مؤذن دے قریب بچے کھیل دینے میں انہاں دے اندر ایک بچہ ایسا ہے ادھر مؤذن پڑھدا ہے اللہ اکبر اللہ اکبر اے بچہ ہے تے یہودیاں دا پر اے نال نقل اتارنی شروع کر دیندا ہے اللہ اکبر اللہ اکبر تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھرو اذان مکمل ہوئی تے میرے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابہ او جیڑا بچہ اذان دی نقل اتار رہا سی اس بچے نو میرے کول لے آندا جائے۔ اللہ ذوالجلال دی قسم ہے اور اج دے معاشرے دے اندر اور جیڑا بچہ مسجد دے اندر ایک دفعہ آواز کڈ دے اور مسجد دے وچوں کڈ دتا جاندا ہے اور نماز دا ٹائم ہے اگر بچہ نماز دی صف دے اندر کھڑا ہے اذان نماز شروع ہو جاندی ہے اے بچہ بولدا ہے پچھوں آن والا نالے تھپڑ ماردا ہے نالے مسجد چوں کڈ دیندا ہے۔ میرے بھائیو میرے بزرگوں جس وقت نماز دا وقت ہو جائے تے صفاں سیدھیاں ہو جان اگر جدوں نماز شروع ہوئی تے پیچھے آواز نہ آئے سمجھ لو جماعت مک گئی۔ بچے ہون گے تے آواز آئے گی نا تے جے بچے ہی نہ آئے انہاں نوں مار مار کے دبا دبا کے مسجد دے وچوں کڈ دتا گیا
دسو پھر کدو بچے مسجد دے اندر آن گے؟ پھر وہی آن گے نا جڑے 5-7 آ رہے ہیں، جڑے بزرگ ہو گئے نے وہی آن گے، پھر نویں آ سکتے۔ یہ کام نہیں کرنا چاہیے۔ آقا فرماندے نے او بچیا تو نقل اتار رہا سے، اج گھراں دے وچ ماحول نہیں ویندے، وی سی آر تے مک گیا ہے، کیبل چل دی ہے بھائی، انڈیا دی کنجری ڈانس کر رہی ہے حاجی صاحب دے گھر دے اندر، امام دے گھر دے اندر، خطیب دے گھر دے اندر، عام نمازی دے گھر دے اندر انڈیا دی کنجری ڈانس کر رہی ہے۔ اس مسلمان دی 12-14 سال دی بیٹی وہ بھی ویکھ کے ڈانس کر رہی، 10 سال دا بیٹا، اور جی انڈیا دا کنجر ڈانس کر رہا اویں مسلمان دا بیٹا ویکھ کے ڈانس کر رہا ہے۔ اج مسلمان نے یہ بات کون سنائے؟ کون نبی دے پیغام دی دعوت گھر دے اندر جا کے دے وے؟ میں تسی یہی سمجھ لیا ہے کہ نبی دے دین دی دعوت دینا کلے مولویاں دا کام نہیں، کیونکہ اسی تنخواہ تے رکھے نے، انہاں دا کام ہے دعوت دینا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے بلغوا عنی ولو آیا، جنوں ایک آیت کا پتہ لگ گیا انہوں اگے اودے تے پہنچانا فرض ہو گیا ہے۔ لیکن اسی سوچ لیا 8 دن بعد جمعہ پڑھ لئیے، مہینے بعد ماہانہ درس قرآن کروا لئیے، سال بعد سالانہ کانفرنس کروا لئیے، اسی اپنے دین دی ذمہ داری پوری کر لئیے۔ اور میں کئی مسجدوں کے اندر ویکھیا کہ جیڑی مسجد دا امام خطیب گل سچی کر دے اور نمازیاں تے گراں گزرے، اس تو اگلا جمعہ گھٹ ہی ہوندا ہے۔ جی اپنا جلی بسترا بن لو حضرات، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان جنہ عوام تک پہنچانا میرے تے فرض ہے، اونا ہی تواڈے تے فرض ہے، اونا ہی سارے مسلماناں تے فرض ہے۔ اور قیامت کے دن رب ذوالجلال نے پوچھ لینا ہے کہ تبلیغ دا کام کنا کو کر کے آیا ہے؟ تینوں آ پتہ لگ گیا سی سود حرام ہے، جھوٹ بولنا حرام ہے، شراب پینا حرام ہے، گانے سننا حرام ہے، آپ پتہ لگ گیا سی، اگے کسی نے کیوں نہیں دسیا؟ اور اے وجہ کہ اب ملک پاکستان دے اندر 3 سال دی بچی دے نال، 5 سال دی بچی دے نال، 10 سال دی بچی دے نال زنا کیتا جاندا ہے۔ اور مسلمان دی غیرت سو گئی، غیرت مر گئی، مردہ ہو گئی۔ اور سنو، ان قریب اسمبلی دے اندر ایک بل پاس ہونے والا ہے، وہ تیاریاں مکمل ہو چکی نے۔ وہ بل کی پاس ہونا ہے کہ پرائمری کلاساں دے اندر بھی ایک مضمون بے حیائی کا پڑھایا جائے گا، وہ تیاریاں مکمل ہو چکی ہیں۔ سیکس کی تعلیم دیتی جائے گی، اجے تعلیم نہیں دیتی گئی تو کوئٹے دے اندر 3 سال دی بچی دے نال برائی کر کے انہوں مار دیتا گیا ہے۔ قصور دے اندر 7 سال دی بچی دے نال برائی کر کے انہوں قتل کر دیتا گیا ہے۔ اجے باقاعدہ نصاب نہیں پڑھایا گیا، حال پہلے یہ بن گیا۔ اور کنوں جا کے آکھیے؟
میں پوچھنا چاہنا سڈے گھروں کے اندر انڈیا کے گانے نہیں چلتے؟ بولو، انڈیا دیا فلما نہیں چلدیا؟ اتنے انڈیا کے کنجرا نے آ کے سارے گھروں میں تبلیغ کی کہ تسی فلما ویکھیا کرو۔ انڈیا کے گلوکار نے آ کے سارے گھروں کے اندر دعوت دیتی کہ جویں دے لباس ساڈیاں عورتاں پاندیاں نے تہاڈیاں بچیاں بھی اوویں دا پان۔ اب بولو، کوئی ہندو سارے گھروں میں آیا؟ کوئی سکھ آیا؟ کوئی یہودی تے عیسائی آیا؟ وہ کلچر سارے گھروں میں کتوں آ گیا؟ وہ کنے تبلیغ کی؟ کوئی جواب ہے؟ کوئی جواب نہیں۔ یہود و نصارہ نے اپنا ہر حربہ استعمال کر کے اپنی دعوت، اپنا کلچر، اپنی ثقافت مسلمانوں کے گھر گھر تک پہنچا دیتی ہے۔ مسلمان تو اجے بھی سو گئے، اس تو بڑی بد نصیبی کی ہو سکتی؟ جاگو، اپنی غیرت نو جگاؤ۔ اگر اجے بھی نہیں جاگو گے تو قیامت کی 5 تاریخ کو جاگنا۔ کہڑا وقت آئے گا جب مسلمان کی غیرت جاگے گی؟ ہر بندہ، ہر نوجوان مبلغ، ہر بندہ یہ برائیاں گھرانے چوں کنے روکنیاں نے؟ ایک گھر دے اندر فلما چلدیاں نے، گانے چلتے ہیں، انڈیا کے ڈرامے چلتے ہیں، انہوں کنے روکنا ہے؟ امام کعبہ نے آ کے نہیں روکنا۔ اسی مسلمان نہیں، کدی ساڈے گھر دے وچوں قرآن دی آواز نہیں آئی، کدی ساڈے گھر دے وچوں نبی دے فرمان دی آواز نہیں آئی۔ آندی ہے تے کتے سٹار پلس چلتا ہے، کتے کوئی ڈرامہ چلتا ہے، کتے کوئی چینل چلتا ہے، کتے کوئی چلتا ہے، تے ہے اسی مسلمان؟ جے ساڈا یہی حال رہا نا، تے جس ملک دے اندر اے یہود و نصارہ دا کلچر ہوئے گا، تے 3 سال دیاں بچیاں نال برائی ہوئے گی۔ اور اس گجرانوالہ شہر دے اندر میں وہ لوگ بھی ویکھے نے، سکا پرا اپنی سکی بھن نال منہ کالا کرتا پیا۔ کیوں اے یہود و نصارہ دا کلچر ہے کہ برا اور بہن دی کوئی تمیز نہیں، ماں اور بیٹے دی کوئی تمیز نہیں۔ حضرات بدلو اپنے گھروں، اپنے بچوں نو دین وال لے کے آؤ، دین وال لے کے آؤ۔ میں کدی کدی حاجی صاحب حیران ہونا، جب اسی آخیے نا بچے نو مدرسے داخل کرواؤ، جی بچے نو داخل کروا کے بھکھیا مارنا ساری زندگی، ساری زندگی بھکھیا مارنا، یہ اپوزٹ جی مولوی لٹ کے کھا گئے سارا، یہ مولوی بڑا کھاندے، بچے نو داخل کروا جی بھکھیا مارنا تو پھر آدھے مولوی بڑا کھاندے۔ بڑے افسوس دی بات۔ اور اس تو اگلی بات، جڑا غریب ہے بیچارہ وہ تو اگے ہی غریب، اور جنہوں اللہ نے مال دیتا ہے نا، اپنے بیٹوں نو زیادہ دین والے پاسے لاؤ، تواڈے تے زیادہ فرض ہے، کیونکہ تواڈی اولاد نو کوئی مال دی کمی نہیں، تواڈی اولاد کل نو دین دی تبلیغ کرے گی، کسی قسم دی پرواہ نہیں ہوئے گی۔ بچے دین وال آن گے، دین دی نقل اتارن گے تے ماحول بدل جائے گا۔ میرے آقا فرماندے نے، اور بچیا تو اذان دی نقل اتار رہا سے، تے بچہ یہودی دا تے جھوٹ بولیا، بچہ مسلمان دا تے جھوٹ چھڈ دا، اے جے فرق پی گیا۔ کسی نو ملن جانا ہوئے نا تو جا کے دروازہ کھٹکھٹاؤ، پتر تیرے ابو گھر نے، میں ویکھ کے آنا۔ بچہ جا کے باپ نو آندا ہے ابو جی فلانا آیا ہے،
پتر انہوں جا کے کہے میرے ابو گھر نہیں ہے. تے کئی بچے واقعی سچ بولتے ہیں، باہر آ کے آتے ہیں میرے ابو جی کہتے ہیں جا کے آخ ابو گھر نہیں ہے. اے مسلمان، تے اللہ ذوالجلال دی قسم ہے بچہ یہودی دا تے کہن لگا سونے میں نقل اتار رہا سا تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے بچے نو کول بٹھایا ہے اور بچیاں نو دبا دبا کے نسان والے ہو. میرے آقا نے کول بٹھایا ہے تے نال میرے آقا دعا کرتے نے اللہم بارک فی، اللہم بارک فی وہدی الی الاسلام. اے میرے اللہ اس بچے تے برکتاں کر دے، اللہ اس بچے نو اسلام دی طرف ہدایت دے دے. اللہ ذوالجلال دی قسم ہے میں تے آج ہی حدیث پاک دے اندر پڑھ رہا سا، ادھر میرے آقا نے دعا کی تھی، بچہ کول ہی بیٹھا ہے تے اے بچہ جدو اے الفاظ سندا ہے تے میرے آقا دے سامنے پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. کلمہ پڑھ لیندا تے مسلمان ہو جاندہ ہے. میرے آقا علیہ السلام دی دعا رنگ لے آئی. آقا فرماندے نے اللہم بارک فی، اللہ اس بچے تے برکتاں حاصل کر دے، واہدی الی الاسلام، اللہ اس بچے نو اسلام وال موڑ دے. آقا دیاں دعاواں رنگ لے آئیاں، اے بچہ مسلمان ہو جاندا ہے، اسلام قبول کر لیندا ہے. تے آواز نا بڑی سونی سی، آواز ساڈے کئی ماپے نا بچے گانے گان نا سبحان اللہ سبحان اللہ، میرا بچہ بڑا سونا گانا گا ہے، نالے گانا تے نالے سبحان اللہ. اور جیڑے ماپیاں دی زبان چو قرآن سن کے کبھی سبحان اللہ نہیں نکلیا، گھر پتر دے کولو گانا سن کے سبحان اللہ پہ آندے. گھر بیٹی ڈانس کرتی ہے بھائی تے باپ ماشاءاللہ کہندا پیا. بیٹی نے انڈیا دیا کجریاں والا لباس پایا ہے تے باپ آندا ماشاءاللہ میری بیٹی کڈی خوبصورت لگدی ہے پئی. بچے نے اسلام قبول کر لیا تے نام بتا دے کی ہے، ادا نام ہے ابو محذورہ رضی اللہ تعالی. تھوڑا یہ دل ٹھنڈا نہیں ہویا؟ ابو محذورہ رضی اللہ تعالی عنہ اسلام قبول کر لیا تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اذهب انت مؤذن اہل مکہ. اے ابو محذورہ گل سن لے میری، تیرے کولوں میں اذان سنی تے جا اج دے بعد تینوں محمد نے مکے دا مؤذن بنا دیتا ہے صلی اللہ علیہ وسلم. اجے بھی نہیں سمجھ آئی نبی دی دعا دی؟ تے آؤ ذرا سن لو. ساڈے اکثر نا شادیاں ہوندیاں نے نا، جدوں برات جاندی ہے کسے برات دے نال، برات تے نہیں میں تے سمجھنا بے براتے ہی جا رہے ہیں، فوجی بہن کسے برات دے نال خسرے نچدے نے، کسے برات دے نال ٹولا نے، کسے برات دے نال کنجریاں نچدیاں نے،
کسے برات دے نال واجیاں والے، یہ برات والے ہو سکتے؟ اینا تو بڑا بے براتا کون ہو سکتا ہے جڑا خوشی دے موقع تے بھی نبی دی مخالفت کر کے جا رہے ہیں؟ اور سارے مسلمانوں کے اندر ایک اور بیماری ہندو والی رسم، نالے تے ایک بندہ اپنی بیٹی دینا، اپنی عزت دینا، تے نالے وہ گھر کٹھے ہو کے ڈاکہ مارتے ہیں، جا کے 200-400 بندہ لے کے جاندے نے۔ اس برات دا اسلام دے اندر کوئی تصور نہیں۔ اسلام دے اندر تصور ہے تے ولیمے دا، سادگی نال نکاح کرو، بیٹی گھر لے کے آؤ، اس تو اگلے دن ولیمہ کرو، پاویں پورے ملک نو بلا لو، پھر تمہیں بھی پتہ لگے نا۔ کٹھے ہو کے ڈاکہ مار دے بیٹی والے دے گھر، تے نالے جہیز دیو، جہیز دا اسلام دے اندر کوئی تصور نہیں۔ مسلمانوں کدو سمجھو گے؟ اس مسلمان دی غیرت کدو جاگے گی؟ اج بھی ہندوؤں والی رسم، ہندوؤں والے رواج، اے جی مہندی جا رہی ہے، اسلام میں ہے؟ بولو، یہ مہندی کون کرتا پیا؟ مسلمان کرتا پیا۔ ہندو دی رسم کرتا کون ہے؟ مسلمان۔ یہ شادی کرنی ہے، مہندی ہندو دی رسم، تے نمدرا بھی ہندو دی رسم، یہ نمدرا لینا دینا یہ بھی ہندوؤں دا کام ہے، مسلمان دا نہیں۔ اسی سوچیے اپنے گریبان چ منہ پا کے کہ ساڈا اسلام کتنے گیا؟ تے جدوں اینا کچھ نال ہو رہا ہے تے جدوں نکاح دا ٹائم آنا سارے چپ کر جاؤ، نکاح ہو گیا تے نال جی مبارک ہوئے، ہن مبارک ہوئے، یہ اسلام نال کوئی تعلق نہیں۔ 2.5-3 گھنٹے دی فلم دا سارا سکرپٹ یاد ہو جاندہ ہے، چند الفاظ دی نبی دی دعا نہیں یاد کر سکتے؟ جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو شادی ہوئے تے جدی شادی ہوئی ہے آقا علیہ السلام نے او دے واسطے دعا کی تھی، تے دعا دا حقدار اس وقت ہوئے گا جدو نبی دی سنت تے عمل کردیاں شادی کیتی ہوئے گی۔ تے میرے آقا فرماتے نے بارک اللہ لکا و بارک علیکا و جمع بینکما فی خیر۔ چھوٹی جی دعا یاد کر لو، بارک اللہ لکا، پڑھ لو بارک اللہ لکا و بارک علیکا و جمع بینکما فی خیر۔ ابو داؤد دی حدیث ہے، میرے آقا فرماندے نے اتنی سادگی نال نکاح ہو گیا ہے تے آقا دعا کردے نے بارک اللہ لکا، اوے تیری شادی ہوئی ہے اللہ تیرے واسطے برکتاں دا نزول کر دے، وبارک علیکا تے جدے نال تیری شادی ہوئی ہے اللہ او دے تے بھی برکتاں دا نزول کر دے، وجمع بینکما فی خیر۔ تے اللہ ذوالجلال تواڈے دونوں دے درمیان خیر نو جمع کر دے۔ اے دعا نہیں یاد کر سکتے؟ تے جنہ گھروں برات لے کے ٹرن تو پہلے 8 دن پہلے پورے محلے کی نیند حرام کیتی ہوندی ڈھول کٹ کٹ کے، وہ برکتاں ہو سکتی ہیں؟ کسی دی شادی ہوئی آقا نے وہ واسطے دعا فرمائی، اور مینوں یاد آیا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جیڑا بندہ کاروبار کردا ہے، کی کردا ہے؟ سارے ماشاءاللہ کاروباری بیٹھے ہیں، تے نبی دا فرمان آ گیا تواڈے واسطے بھی،
خاص کر جڑے کاروباری نے. آقا علیہ السلام فرماندے نے ادخلہ اللہ رجلا ادخل اللہ رجلا کان سہلا مشتریا وبائعا وقاضیا ومقتضیا الی الجنہ ومقتضی الجنہ. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس کاروباری بندے دے واسطے جنت دی بشارت دیتی ہے. اس کاروباری بندے نو اللہ دے نبی نے جنت دیاں گارنٹیاں دے دیتیاں نے. آقا علیہ السلام فرماتے ہیں ادخل اللہ رجلا, اللہ ذوالجلال اس بندے نو جنت وچ داخلہ عطا کر دے وے. کیڑا بندہ ہے؟ کان سہلن, جڑا کاروبار کردا ہے تے نرمی دے نال کردا ہے. جدوں کوئی گاہک آ جاندا ہے او دے نال نرمی نال گفتگو کردا ہے. آقا فرماندے نے مشتریان, جدو چیز خرید دے تے نرمی او دی زبان اختیار کر دیے. او بائعن, تے او جدو اگے ویچدا ہے او دی زبان پھر بھی نرم چل دیے. آقا فرماندے نے وقاضیان, تے جدو کسے کولوں او بندے دے کول فیصلہ آ جاندا ہے تے او بندہ نرمی دے نال فیصلہ کردا ہے. وہ مقتضیا, تے جدے کولو ادھار دیتا ہے او دے کولو جدو تقاضا کردا ہے تے نرمی دے نال کردا ہے. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور جڑی گل سمجھ وچ آئی, جڑا کاروباری بندہ اپنی زبان دے نال اخلاق نال پیش ہوندا ہے, جدوں کوئی چیز ویچدا ہے اودوں بھی اخلاق دا دامن نہیں چھڈدا, جدوں خریددا اودوں بھی اخلاق دا دامن نہیں چھڈدا, اور جدو کسے کولو ادھارے پیسیاں دا تقاضا کردا ہے اودوں بھی نرمی کردا ہے, جدو کسے نو دیندا ہے اودوں بھی نرمی کردا ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے ادخل اللہ رجلا, اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے. کیڑا بندہ ہے جڑا نبی دی دعا دا حقدار نہیں بن سکدا؟ اور مثال میں تانوں حدیث دے وچوں ہی دیواں. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دے اندر اللہ زیارت نصیب کر دے, اللہ اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب کر دے. اللہ انہاں سارے نو اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما. میرے آقا علیہ السلام مسجد نبوی دے اندر مدینہ طیبہ دے اندر تے میرے آقا دا ایک صحابی آیا, او دے کپڑیاں تے زرد رنگ دا رنگ لگا ہے. اس وقت عرب دے اندر رواج ایسی کہ جدی شادی ہوندی او دے کپڑیاں تے زرد رنگ لا دیتا جاندا, لوگاں نو پتہ لگ جاندا کہ اس بندے دی شادی ہو چکی ہے. آیا میرے آقا علیہ السلام دی خدمت دے اندر مسجد نبوی دے اندر تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اوے آن والیا خیر ہی ہے نا, تیرے کپڑیاں تے زرد رنگ لگا, خیر ہی ہے نا؟ تے عرض کردے نے سونے محبوبہ میری شادی ہو گئی ہے. کی ہویا؟ شادی ہو گئی. تو ہن آقا کی فرماندے نے سن لو. آقا علیہ السلام فرماندے نے بارک اللہ لکا, تو شادی کروان والیا اللہ تیرے واسطے اس شادی نو برکت دا سبب بنا دے وے. تے نال میرے آقا فرماندے نے اولم ولو بشاتن, اوے میرے آ پروانیا شادی ہو گئی ہے؟ جی آقا.
فرمایا اولم ولو بشاتن، ہن ولیمہ کر پاویں ایک بکری دا کرنا پے، ہن ولیمہ کر. ساڈے جڑے نا ماشاءاللہ کئی اکثر پاکستان دے اندر 4-4 5-5 لاکھ میرج ہال دا کرایہ دے دیندے نے. بیٹے دی برات گئی تے ولیمے دی واری اجی 5-7 بندے خاندان دے بلا لین. پہلے 8-10 لاکھ لا لیا تے جتھے لانا سی اتوں ہاتھ بند کر لیا. آقا فرماندے نے اولم ولو بشاتن، اور پروانے ہن ولیمہ کر پاویں ایک بکری دے بچے دا کر. تے نبی دا صحابی کیڑا ہے؟ حضرت عبد الرحمن ابن عوف. پھر کہہ دو رضی اللہ تعالی عنہ. یہ پتا جے کون عبد الرحمن ابن عوف؟ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام مدینہ طیبہ دے اندر ہجرت فرما کے آئے. حضرت عبد الرحمن ابن عوف مکہ مکرمہ دے اندر پہلے حبشے دے اندر ہجرت کر کے گئے، حبشے چو واپس آئے، آقا مدینہ طیبہ دے اندر تشریف لے گئے. حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے تیاریاں کر لیا. تیاریاں کی کیتیاں؟ باپ بھی رہی سے، بیٹے وہ بھی سرمایہ دار نے. چپ کر کے چھپ کے سارا اپنا سامان اکٹھا کر دینے. درم و دینار ایک بوری وچ پاندے نے. ایک سواری نو تیار کیتا، اپنی بیوی نو پیچھے بٹھا لیا. ایک بیٹا چھوٹا جہا انہوں اپنی گود وچ بٹھا لیا. درم و دینار دی بوری بھی رکھ لی تے رات دی تاریکی دے اندر مکہ مکرمہ نو چھڈ دینے. مدینہ منورہ دیاں تیاریاں نے. مکہ مکرمہ دے وچوں نکلن لگ دینے. باپ نو پتہ لگدا ہے، باپ سامنے آ جاندا ہے تے باپ آندا ہے اوے عبد الرحمان کتھے چلے ہیں؟ حضرت عبد الرحمان ابن عوف کہندے نے ابو جی مکے دے اندر مینوں آمنہ دے لال نہیں نظر ہوندے، میں مکہ چھڑ کے مدینے چلے آواں. تے باپ کہن لگا اوے پترا اے تیری گود وچ میرا پوترا ہے، تیری گود وچ میرا پوترا ہے. اے جڑے بڑے نے نا جدو پوتریاں والے بن جاندے نے بہتے پتر بھول جاندے نے، پیار پوتریاں پوتریاں نال بہتا کردے نے. تے کہن لگے عبد الرحمان اے پوترا میرا ہے، اینو اتار دے. باپ آیا پوترے نو اتار لیا. سسرال والے آئے اپنی بیٹی نو اتار لیا. بھرا آئے درم و دینار دی بوری بھی کھو لئی، سواری بھی کھو لئی، گل دے کپڑے بھی اتار لے، پیر چو جُتی بھی اتار لئی. تے رات دی تاریکی دے اندر چھپ دے اپنے گھر دے دروازے تے جاندے نے. تے جا کے ماں نو کہن لگے دروازے دی اوٹ دے اندر کھڑے ہو کے نی ماں پیاری ہے تیرا بیٹا عبد الرحمان آیا ہے، اینو اپنا سطر چھپان واسطے کپڑا کوئی دے دے. ماں نے ایک چادر دیتی. اللہ ذوالجلال دی قسم ہے مکہ مکرمہ دے وچوں نکلدے نے، پیدل نکلدے نے، پیر وچ جُتی بھی کوئی نہیں. کم از کم 500 کلومیٹر دا سفر اور پیدل طے کردے مدینہ منورہ دے وچ پہنچ جاندے نے. تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر نے ظہر دی نماز پڑھا چکے نے. آقا نے پیچھے پلٹ کے ویکھیا مسجد دے دروازے تے عبد الرحمان ابن عوف کھڑے نے. تے انہاں دے ہونٹاں دے وچوں بھی خون چلدا ہے پیا. پیر جڑے نے اے بھی زخماں نال چور نے، پیر
سب کچھ لٹا کے آ گیا، ایک ایمان بچا کے آیا۔ آقا علیہ السلام نے حضرت عبد الرحمن ابن عوف نو اپنے سینے میں لا لیا تے میرے آقا فرماندے نے او عبد الرحمن سب کچھ لٹا کے آئے ہیں، رب کو جنت پا کے آ گئے ہیں۔ چند دن گزرے، میرے آقا نے انصار تے مہاجرین دے درمیان اندر رشتہ مواخات پیدا کر دیتا ہے۔ جڑے مہاجر آئے نے انہاں دے انصار دے نال بھرا دا تعلق بنا دیتا ہے۔ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ انہاں دا تعلق سلسلہ مواخات جڑا ہے حضرت سعد بن ربیع کہہ دیو رضی اللہ تعالی عنہ دے نال رشتہ بنا دیتا ہے۔ سعد عبد الرحمن ابن عوف تیرا برا ہے، اللہ ذوالجلال دی قسم ہے، ویکھو بھراواں دیاں محبتاں، ماں جمے بھی نہیں، رشتہ دار بھی نہیں، قبیلے برادری دے بھی نہیں، لیکن آقا نے فرمایا ہے تیرا ویر ہے، اور میرے آقا نے فرمایا ہے المسلم اخو المسلم، اور مسلمان دا بھرا ہے، تے میرے آقا علیہ السلام نے بھرا بنا دیتے ہیں۔ حضرت سعد بن ربیع رضی اللہ تعالی عنہ چند دن گزرے، میرے آقا علیہ السلام دے کول تشریف لے آئے، آ کے عرض کرتے ہیں سونیا محبوبہ میرا ویر عبد الرحمن ابن عوف مکے سب کچھ چھڑ کے آیا ہے، سونے میرے دو باغ نے، میں ایک اپنے ویر نو دے دینا۔ سونے میری دو بیویاں نے، جیڑی بیوی نو پسند کرے گا میں انہوں طلاق دے دینا، میرا ویر او دے نال شادی کر لوے۔ سونے میرے دو مکان نے، میں ایک مکان بھی اپنے ویر نو دے دینا۔ اے جے بھراواں دا طریقہ، اے جے بھراواں دا تعلق، پر اج میرے تواڈے طرح نہیں، میرے تیرے معاشرے دے اندر بھرا نال ظلم کردا ہے، اونے نال جویں دے ظلم کردا ہے پتہ جے دسن دی ضرورت کوئی نہیں۔ اللہ ذوالجلال دی قسم ہے، حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ بھی بیٹھے نے، تے میرے آقا فرماندے نے عبد الرحمن تیرا بھرا آیا بھائی، سونیا مینوں باغ دی لوڑ نہیں، سونیا میں اپنے بھرا کولوں طلاق دعا کے بیوی بھی لینی نہیں، سونیا میں بھرا کولوں مکان بھی لینا نہیں۔ آقا فرماندے نے عبد الرحمن پھر کی کرنا ہے؟ اوتھے تے بڑی رئیسانہ زندگی مکے دے اندر گزاردا رہے ہیں۔ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے آقا میرے بھرا نو آکھو کہ مینوں مدینے دے بازار دا راہ دس چھڈے، مدینے دے بازار دا راہ دس دے۔ حضرت سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے بنو قینقاع دے بازار دے اندر لے کے گئے، اللہ ذوالجلال دی قسم ہے اوتھے تجارت دا کام شروع کرتے ہیں۔ چند دن گزرے، شادی بھی کر لئی، اللہ نے مال و دولت بھی عطا کر دیتا ہے، تے جگہ دے پیر علیہ السلام نے برکتاں دیاں دعاواں بھی کر دیتیاں نے، تے میرے آقا مجمع الزوائد دے اندر روایت موجود ہے، جگہ دے پیر علیہ السلام نے پھر ہاتھ چکے تے آقا علیہ السلام دعا کرتے ہیں اللہم اسقی عبد الرحمن ابن عوف من سلسبیل الجنہ، اے میرے اللہ میرے عبد الرحمن ابن عوف نو سلسبیل جنت دے چشمے دا پانی پلا۔ آقا نے برکت دی دعا کی تھی تے آقا دیاں دعاواں رنگ لے آئیاں۔ اے مثال سمجھ لو، جڑا تواڈے وچوں کوئی آکھے کہ ساڈے تے نبی دی دعا اثر نہیں کردی، اپنے ایمان دی فکر کرے، سمجھ لے میرے ایمان دے اندر شک ہے، میرے ایمان دے اندر کمزوری ہے،
اللہ ذل جلال دی قسم ہے حضرت عبد الرحمان ابن عوف سب کچھ مکے چھڈیا، سب کچھ مکے وچ چھڈیا، بیوی بھی چھڈی، مال و دولت بھی چھڈیا، سواری بھی چھڈی، گل دے کپڑے بھی آئے مدینے دے اندر، نبی دی دعا رنگ لے آئی تے کعبہ دے رب دی قسم ہے حضرت عبد الرحمان ابن عوف رضی اللہ تعالی عنہ مینو وقت اجازت نہیں دیندا وگرنہ میں بات پوری کردا، جدو دنیا تو جان لگے 4 بیویاں نے اور کنیاں پھر آکھو کنیاں، خطرہ پہ گیا، بیویاں نے 4 تے دنیا تو گئے، 8واں حصہ بیویاں نے ملنا سی نا، کیوں جی 8واں حصہ بیویاں نے ملنا سی نا، تے دنیا تو گئے تے 4 بیویاں نو 80 ہزار دینار ملے، 8ویں حصے دے اندر حضرت عبد الرحمان ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ دی جڑی وراثت ہے نا، 4 بیویاں نو 80 ہزار دینار ملے، اور اے دے نال 1000 اونٹ وراثت دے اندر، 100 گھوڑا اور 3000 بکریاں انہاں دی وراثت دے اندر۔ اگر حضرت عبد الرحمان ابن عوف نے نبی دے فرمان تے عمل کیتا ہے، دعا رنگ لیا سکتی ہے، اسی عمل کریے ساڈے تے دعا نبی دی اثر نہیں کر سکتی۔ آقا نے فرمایا سی نا جڑا تاجر ہے وہ اس طرح تجارت کرے جنت دی گارنٹی میں محمد دے دینا صلی اللہ علیہ وسلم۔ اے کوئی میرے تواڈے ملک دے کونسلر، ناظم، چیئرمین، ایم پی اے، ایم این اے دے وعدے نہیں، ساڈے تے حکمران بھی وعدے ایویں دے کردے نے نا، جی دی بیٹی دی عزت لٹ جا رات دی تاریکی دے اندر جا کے آندے نے اے لے 30 لاکھ روپیہ لے لے، اور ایویں دے حکمران نے 2012 دے اندر انہاں حکمراناں دی پوتری ادھا گھنٹہ سکولوں لیٹ ہوئی تے پورے پنجاب دی پولیس نو جو حال کیتا تمہیں بھی پتا ہونا، پوتری لاہور دے سکول وچوں ادھا گھنٹہ لیٹ ہوئی تے پورے پنجاب دی پولیس دے نال جو حال کیتا کسے نو کوئی بھول نہیں، پر مسلمان دی بیٹی او دے نال ظلم زیادتی ہوئے تے اے حکمران رات دی تاریکی وچ جا کے 30 لاکھ لے لو، تہاڈا ساڈا حساب پورا ہو گیا۔ اور جس ملک دے اندر ڈاکو، چور، قاتل نہ ملے، کعبہ دے رب دی قسم ہے جتھے چور ڈاکو نہ ملے اس ملک دا حکمران نامزد ہو جاتا ہے۔ اگر اسلام نافذ ہوئے نا تو جتھے ڈاکو نظر نہ آئے، نہ ملے، چور نہ لبے، اور ایک آخری فارمولہ ہے، اور حکمرانہ تسی پیسے ونڈدے پھردے ہو، مسلمان دی غیرت نو خریدنا چاہتے ہو، آؤ ایک فارمولہ میں دس دینا۔ ایران دے اندر 5 سال دی بچی دے نال ظلم ہویا اسی طرح جویں قصور دے اندر ہویا ہے، انہوں نے چوک دے اندر کرین دے نال ٹنگ کے انہوں پھانسی بھی لایا تے گولیاں بھی ماریاں نے۔ اور جاؤ جتھے ریپ ہوندا ہے، زانی پھڑیا جاندا ہے، 2-4 ٹنگو چوکاں دے اندر، جے دوبارہ کوئی ایویں دا کام ہو جائے تو سانو پھڑ لیا جائے، اسی پھر جو چور دی سزا ہو ساڈی کدی نافذ کر کے تے ویکھو، کن ہو جان گے سارے عزتاں دے ڈاکواں نو کہ جے پھڑے گیا تے پھر بچنا نہیں۔ حضرات اسی اپنے آپ نو صحیح کریے، نبی دی دعا دے اللہ سانو مستحق بنا دے، اللہ کو دعا ہے اللہ کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے۔ آخر